ہن جنگل دے اندروں شیر دے بولن دیاں آوازاں جانور دے بولن دیاں آوازاں آئیاں تے انہیں دروازے تے دستک دیتی تے کہن لگی نوجوانا میں سہیلیاں تو وچھڑ گئیاں میں بادشاہ دی ایک شہزادیاں بیٹیاں مینوں اج رات ایتھے گزارن واسطے وقت دے دے تے نوجوان دے دل چ خیال آیا جدوں میں رات نو اندر اپنی پڑھائی کرنا سبق یاد کرنا تے کنڈی لا کے کرنا اس وجہ تو کہ اس جنگل دے اندر جانور رہندے نے جانور اندر نہ آ جان ان نوجوان نے دل چ خیال کیتا چلو کوئی گل نہیں مجبور ہے میں انہوں اجازت دینا لڑکی چلی گئی اندر نوجوان نے کنڈی لا لئی توجہ کرے جے نوجوان نے کنڈی لا لئی نبی پاک دے غلاموں اتل بادشاہ اپنی شہزادی نو جنگل دے اندر لبدا پیا بیٹی نو لبن دے ہے لیکن بیٹی نہیں مل رہی ہن اے شہزادی نوجوان دے کمرے دے اندر ہے نوجوان نے کمرہ بند کر لیا ہے اپنا سبق یاد پیا کردا ہے تے بچی سامنے چار پائی تے بیٹھی ہے تے نوجوان کہندا ہے بادشاہ دی شہزادی سو جا توں تے میں تے اپنا سبق یاد پیا کرنا تے بول کے کہن لگی مینوں نیند نہیں آ رہی میں نہیں سونا ہوں جدو ادھی رات دا ویلا ہویا نا نبی دے غلاموں نوجوان نبی دا عاشق سی اٹھیا اس جھونپڑی دے اندر ایک چراغ پیا بلدا سی دیوا پیا بلدا سی نوجوان چلدا چلدا چراغ دے کول آیا تے انہیں اپنا ہاتھ چراغ دے تھلے کیتا تے تھوڑا جہا جل گیا واپس آیا پھر سبق یاد پیا کردا ہے پھر تھوڑی دیر تو بعد اٹھیا تے پھر گیا اپنا ہاتھ چراغ دے تھلے رکھیا تے تھوڑا اور جل گیا ہن حتیٰ کہ تیسری دفعہ پھر چراغ دے کول گیا اپنا ہاتھ تھلے رکھیا تے ہاتھ جل گیا نبی دے غلاموں اتل بادشاہ چلدیاں اس جھونپڑی دے کول آیا تے بادشاہ دے دل چ خیال آیا نہ لوکاں نے مینوں تانے مارنے نے تیری بیٹی تو اس نوجوان دے اندر کمرے دے اندر بند سی پوری رات حتیٰ کہ بادشاہ نے سوچیا کہ میں اس نوجوان نو قتل کر دینا ہے جملے سنے ہو میں اس نوجوان نو قتل کر دینا ہے نبی پاک علیہ السلام دے غلاموں بادشاہ نے اپنے وزیران نو آکھیا جاؤ اس نوجوان نو لے کے آؤ کمرے دے اندر بند کر دیتا گیا نبی کریم علیہ السلام دے غلاموں ہن پھانسی ہون لگی ہے قتل کرن لگا ہے ہن بادشاہ دی شہزادی بول کے کہن لگی میرے محسن نو انج نہ مارے آجے وہ تے بڑا چنگا ہے انہوں نہ مارے آجے انہیں آکھیا نہ بھئی میری عزت ہے کوئی میں بادشاہ میں وقت دا میں انہوں قتل کر دینا ہے ان نبی کریم دے غلام و بادشاہ دی شہزادی بول کے کہن لگی چند کریاں مینوں دے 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 نال گل کرن واسطے پھر پاویں قتل کر دیں ہن چند کریاں دتیاں بادشاہ وزیر نو کہن لگا نوجوان نو میرے کل لے کے آؤ نوجوان چلدا چلدا جدو بادشاہ دے کول آیا نبی کریم دی ذات نال پیار کرنے والے ہو جدو بادشاہ دے کول آیا نا تے ہن بادشاہ دی شہزادی بول کے کہن لگی مینوں ایک گل دا جواب دے نوجوانا آکھیا پوچھ کیڑا جواب پوچھنا ہی آکھیا میں تیرے کمرے دے اندر رات پوڑی رہی ہاں توجہ تو سبق یاد کردا رہیا تے میں جاگ دی رہی ستی نہیں اس ڈر تو کہ اس جنگل دے اندر آوازاں آ رہی ہیں شیر دے بولن دیاں لیکن ایک گل دا جواب تے دے تو 3 واری چراغ دے کول گیا سیں تے اپنا ہاتھ جلائے ہی 10 وجہ کی ہے فرمایا جدو میں پہلی واری گیا ساں تے میرے اندر شیطان آیا شیطان کہن لگا بھئی اس کمرے دے اندر حضور دا فرمان بھی ہے اگر ایک لڑکی ایک لڑکا کمرے دے اندر ہوئے تے تیجا ہو دے نال شیطان ہوندہ ہے فرمایا کہ پہلا میرے ذہن دے اندر شیطان آیا شیطان کہندہ ہے تیرے کمرے دے اندر کلی لڑکی یہ دے نال زنا کر تے میں چلدیاں چراغ دے کول آیا میں نبی دی حدیث پڑھی سی جرا زنائی ہوئے گا جہنم دے سب تو تھلے غیر دے اندر ہوئے گا سب تو تھلرے طبقے دے اندر ہوئے گا تے میں اس وجہ تو چراغ دے کول گیا میں ویکھاں تے صحیح جے دنیا دی اگ برداشت ہو جائے گی تے پھر اگے دی خیر ہے فرمایا میں دوجی بار اس وجہ تو گیا شیطان پھر آیا شیطان کہن لگا وہی اے تیرے کمرے دے اندر خود آئی ہے تو انہوں بلان واسطے نہیں گیا دے نال زنا کر فرمان دے نے پھر میرے دین چ نبی دی حدیث یاد آئی تیسری مرتبہ پھر نبی دی حدیث یاد آئی میں ویکھاں تے صحیح دنیا دی اگ میرے کل برداشت ہو جاوے گی تے پھر ٹھیک ہے میں اگے دی بھی برداشت کر لواں گا ہن جدو بادشاہ نے اتنا سنیا گش کھا کے زمین تے ڈگا نبی دے غلاموں چیخاں دی آوازاں بلند ہو گئیاں بادشاہ بول کے کہن لگا وہ نبی دا ایڈا پکا تو عاشق نبی دا ایڈی پکی نبی دی ذات نال محبت کرن والا میں اج اعلان کرنا جڑے نبی دے عاشق ہوندے نے توجہ کریا جڑے نبی دے عاشق ہوندے نے انہاں نو پھانسی نہیں دئی دی انہاں نو تے تختے تے بٹھائی دا اج میں اعلان کرنا میں اپنی بیٹی دا نکاح اس نوجوان دے نال کرنا اس نوجوان نال اپنی بیٹی دا میں نکاح کراں گا
نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے نکاح ہو گیا. ہن بادشاہ نے اپنی جڑی وزارت سی ساری اس نوجوان نو دے دیتی. پتہ چلیا کہ نبی دے عاشق وہ ہوندے نے کہ جڑے بڑائی وال نہیں جاندے, زنا وال نہیں جاندے, سود دے اڈیاں تے نہیں جاندے, کسے دیاں ماواں دھیاں نو نہیں چھیڑ دے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو اے نبی دے عاشقاں دی گل جی. آؤ میں دوسرے عاشق دی گل کراں. 3 پڑھا سن تے 3 عاشق رسول نبی نال محبت کرن والے. وقت دے بادشاہ نے 3 نو کٹھیاں کیتا, فرمایا کہ نبی دا کلمہ چھڈو میرا کلمہ پڑھو, نبی دا کلمہ چھڈو تے میرا کلمہ پڑھو. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں بادشاہ نے جدو اینی گل کیتی نا تے نوجوان کہن لگے بادشاہ مینوں ایک گل دس, کدی یار بھی چھٹ دے نے, کسے نے کدی اپنا یار بھی چھڈیا ہے, اے جان جا سکدی ہے لیکن محمد دا دتا ایمان نہیں ہو جا سکدا. ایتھے اگے آ جاؤ, ایتھے اگے آ جاؤ بسم اللہ. اے جان جا سکدی ہے لیکن محمد دا دتا ایمان نہیں جا سکدا. ہن اس بادشاہ نے اپنے وزیراں نو آکھیا ایک کرا لے کے آؤ. کرایا اگ دے اوتے رکھیا, فرمایا کہ اے دے اندر تیل پاؤ. آئل پا دیتا گیا, تھلے اگ لگ گئی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے سب تو وڈے ویر نو اس کرائے دے اندر سٹیا, جل جل کے ہڈیاں دا سرما بن گیا. توجہ, کہندا نبی دا کلمہ چھڈ. وہ کہندے نے نبی دی ذات تو جان تے قربان کرنی ہے, چلو اوتھے نہیں تے ایتھے ہی صحیح ہوے گی تے نبی دی ذات تو جان قربان. ہن وڈے ویر نو سٹیا, جل جل کے ہڈیاں دا سرما بن گیا. نبی کریم دے غلاموں ہن جڑا سب تو چھوٹا ہے نا, توجہ, سب تو چھوٹا جڑا ہے درمیان والے نو کونی مار کے کہندا ویکھی ڈولی نا, او ویکھی ڈولی نا. آکھیا کوئی گل نہیں, وڈا ویر نبی تو قربان ہویا تے میں بھی ہو جاواں گا تے کوئی گل نہیں. ہن دوجے نو بھی سٹ دیتا کرے دے اندر, کرائے دے اندر جدو سٹیا نا نبی دے غلاموں او بھی جل کے تے اودیاں ہڈیاں دا بھی سرما بن گیا. ہن جڑا تیسرا سی نا سب تو چھوٹا, انہوں سٹن لگا تے بادشاہ دا وزیر آیا, کہن لگا کہ اے منو دے دے 7 دناں دی مہلت دے, میں اے دے کل نبی دا کلمہ چھڑا دواں گا. انہیں آکھیا ٹھیک ہے جا لے جا, نبی دا کلمہ چھڑا کے ویکھ دے کل. ہن وزیر لے کے نا تے اگے اگے جا رہا تے بادشاہ نے پچھو آواز ماری, وہ میرے وزیرہ میرے نوکرہ ایک گل دا خیال رکھی, نبی دے عاشق پکے بڑے ہوندے نے. آئے بولو نا یار سبحان اللہ. نبی دے عاشق پکے بڑے ہوندے نے. انہیں اگے اگے لے کے جا رہے ہیں, 7 دناں دی مہلت لئی کہ میں نبی دا کلمہ چھڑانا ہے. دوویں پڑھاواں نے نبی دی جان, نبی دی ذات تو جان قربان کیتی. ہن تیجے نو لے کے جا رہے ہیں تے کمرے دے اندر بند کر دیتا. نبی دے غلاموں عشق اوہی ہوندا جے. بلال نو بھی ویکھو نا کنے ظلم کیتے سن نا کافراں, کنے ستم کیتے سن, لیکن نبی دی ذات دے اندر اے ماراں برداشت کیتیاں تے میرے حضور نے کعبے دی چھت تے چڑھا دیتا سی. محبت نال فرماؤ سارے سبحان اللہ. حضرات تیری وقار توجہ کرو میرے مدنی آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں, میرے آقا دے نال پیار کرنے والے ہو. حضرات وزیر لے کے اگے اگے جا رہے آوے, اے بادشاہ نے آواز ماری ایک گل دا خیال رکھی, اے نبی دے عاشق بڑے پکے ہوندے نے, اے نبی دے نال محبت کرن والے ہوندے نے. ہن وزیر لے کے کمرے دے اندر آیا, اے لوکو ہن کمرے دے اندر نوجوان نو بند کر دیتا ہے. اے وزیر چلدیا بیٹی دے کول آیا, آ کے کہن لگا نواں لباس پا لے, اے خوشبو والا لے, اے دے کر نبی دا کلمہ چھڑا لے. ہن خوشبو والا لیا, اے نواں لباس پا لیا. حضرات چلدیا کمرے دے اندر آئی ہے. حضرات دی وقار بھی دو کمرے دے اندر آئی ہے. اس نبی دے عاشق نے قدمہ دی آواز سنی ہے, لیکن انہیں اپنا نظرہ نیویاں کیتیاں ہوئیاں نے, انہیں نظرہ چک کے نہیں ویکھے آئے. حضرات دوجی بار بھی جو آئی ہے, انہیں پھر بھی نظرہ چک کے نہیں ویکھے آئے. حضرات 7واں دن آ گیا, اے نبی دی ذات تے درود پیا پڑھدا وے, تیرے نبی دی یاد پیا کردا وے, تے رو رو کے آندا سونیا سونیا
वीर दुनिया तो चले गए, ये तेरे इश्क दे अंदर शहीद हो गए, तेरे इश्क दे अंदर कुर्बान हो गए। अगर रात बादशाह चल दिया आ गया, आके कह लगा दस नबी का कलमा छुड़ाया ही कि नहीं। कह लगा बादशाह 7 दिन और दे दे, मैं नबी का कलमा छुड़ा देवांगा। अगर रात 7 दिन और मिल गए, अगर रात जो 15वां दिन आ गया, अगर रात भी वकार 14वां दिन आया, मेरे नबी के गुलाम ने नजर नहीं चुकिया, मेरे नबी की जात ते दरूद पे पड़दा वे, मेरे नबी नू आवाजा मारदा पिया है, मेरे नबी नू याद पिया करदा है। अगर रात 14वें दिन फिर बादशाह चल दिया आया, आके कह लगा दस नबी का कलमा छुड़ाया ही कि नहीं, दस नबी का कलमा छुड़ाया ही कि नहीं। कह लगा बादशाह 7 दिनों की मोहलत तोड़ दे दे, मैं नबी का कलमा छुड़ा देवांगा, मैं नबी का कलमा छुड़ा देवांगा। ए दुनिया वाले जेरे आशिक हुंदे जे मारा खा लेंदे रहे, लेकिन नबी का कलमा नहीं जे छड़ रहे। वो बोल के कह लगा ए जान जा सकती है, आका दा दिता ईमान नहीं जा सकता, आका दा दिता ईमान नहीं जा सकता। अगर रात 16वां दिन आया, 17वां दिन आया, हत्ता के जो आखिरी रात आ गई है, ए वजीर की बेटी बोल के कह लगी ए नबी दे आशिका अपनी नजर चुक के वेखते सही मैं किड्डी सोहनी आ, वेखते सही मैं किड्डी हुसैन आ, ओ मेरा हुसन वेखते सही। नबी दा आशिक तरफ के कह लगा ओ जिड्डी भी सोहनी है, लेकिन मेरे नबी वर्गी ते नहीं हो सकती, ओ जिड्डी भी सोहनी है नबी वर्गी नहीं हो सकती, मेरे लजपाल वर्गी ते नहीं हो सकती। ए वजीर की बेटी बोल के कह लगी ए लोकी यार वटा भी ते लैंदे ने, लोकी यार नवे बना भी ते लैंदे ने, ए बंदे यार बना भी ते लैंदे ने। नबी दा आशिक बोल के कह लगा ए बंदे नहीं वटांदे, गंदे वटा लैंदे ने, ए गंदे वटा लैंदे ने, बंदे नबी नूं नहीं वटांदे। अगर आत्मिया साफ फरमांदे ने जिस तन अंदर इश्क समाया ते फिर नहीं उसने जाना, सोने पावे मिलन हजारा पर आसान नहीं यार वटाना, सोने पावे मिलन हजारा पर आसान नहीं यार वटाना। अगर रात वजीर की बेटी बोल के कह लगी वो मैनू अपने नबी की ज़ियारत करा दे, मैं तेरे नबी नू वेखना चाहनी हाँ। आशिक बोल के कह लगा अपनी अखां बंद कर लाए। ये वजीर की बेटी बोल के कह लगी ए जदों यार वेखीए तो अखां खोल के वेखी जाए, लेकिन तू अखां बंद पिया कराना वजह की है? आखिया मेरा यार ए सिर दियां अखां दे नाल नजर नहीं आता, ए दिल दियां अखां दे नाल नजर आंदा है। तल बेटी ने अखां बंद कीतियां, आशिक ने भी अखां बंद कीतियां, तो रो के कह लगा सोने 21 दिन गुजर गए, अखां बंद करके तेरी जात में दरूद पढ़दा रहा वा, 21 दिन तेनों याद करदा रहा वा। अपने 2 वीर भी दुनिया तू चले गए, लेकिन मैं अखां खोल के बेटी वाले नहीं वेख्या। सोने आ जा सोने अज अपने आशिक दियां लाजा रख लाए। ए तल बच्ची ने अखां बंद कीतियां, ओ तल मेरे आका आ गए। इतल बच्ची ने अखां बंद कीतियां, उतल मेरे आका आ गए। तुसी भी सुभान अल्लाह आखो, मैं दुआ करना जख लगे नबी भी आ जाए, अली भी आ जावे। अखां बंद कीतियां ते उतल मेरे आका आ गए। वेखी जे मुहब्बत 21 दिन गुजर गए, अखां चुक के लड़की वाले नहीं वेख्या,
تے اج دا نوجوان رکشا جاندا ہوئے نا تے گڈی پیچھے لاندا ہے، کسے دیاں ماواں تھیاں دا چونکاں دے اندر کھلو کے انتظار کردا ہے، لیکن عاشق ہوئے تے انج دا ہوئے 21 دن بچی کمرے دے اندر کلی، نوجوان کلا کنڈی بند ہے، لیکن پھر بھی نظراں اٹھا کے نہیں ویکھیا، اینو کہندے جے عشق، اینو کہندے جے محبت۔ ہن میرے آقا آ گئے، میرے آقا کلمہ پڑھایا تے مسلمان بنا لیا، توجہ، کلمہ پڑھایا تے مسلمان بنا لیا۔ ہن نبی دا عاشق باہر نکلیا، اے بیٹی بھی باہر نکلی، انہیں کی ویکھیا کہ اچانک پچھوں گورے دے دوران دیاں آوازاں آ رہی ہیں، انہیں جدو مر کے ویکھیا نا، انہیں آکھیا اے تیرے اوہ دووے ویر تے نہیں جنہوں بادشاہ نے جلا دیتا سی، اے تے مر گئے سن، آکھیا چلی ہو گئی ہیں، نبی دے عاشق مردے نہیں، مر کے بھی زندہ ہی رہندے نے، آئے نبی دے عاشق مردے نہیں۔ فرمایا کہ اسی دووے ویر اس وجہ تو آیا، سرکار فرماندے نے غیر محرم تے غیر عورت ہے، اسی تو آڈا نکاح کران واسطے آئے ہیں، آئے نکاح کران واسطے آئے ہیں، سرکار فرماندے نے جے دنیا تے نہیں ڈولے تے اسی قبر دے اندر بھی انہوں ڈولن نہیں دوانگے۔ اے جے عشق، اے جے پیار، نبی دے غلاموں اج سانوں بھی محبت کرنی چاہیے لجپال نبی دے نال۔ او میں عشق دی گل بیان کراں، مسجد نبوی ہے، مسجد نبوی چ اس دور دے اندر سین ہوندا ہوئے گا باہر تے چھوٹے چھوٹے بچے کھیڑ دے سن، توجہ، چھوٹے چھوٹے بچے کھیڑ دے سن، تے میری سرکار نے نا مسجد نبوی دی دیوار دے نال ٹیک لگا کے نا تے بچیاں نو کھیڑ دیاں ویکھنا، جملے سنے ہو، بچیاں نو کھیڑ دیاں ویکھنا، لجپال نبی علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو، بچیاں نو کھیڑ دیاں ویکھنا نا، جدو حضور نے ایک صحابی رسول نا اپنے بیٹے نو لین واسطے آئے، تے میری سرکار نے جدو ویکھیا نا کہ صحابی رسول اپنے بیٹے نو لین واسطے آئے نے، میری سرکار فرماندے نے نا وہی انو کھیڑن دے، جا چلا جا، دوپہر دا ویلا ہویا پھر آیا، میرے حضور نے اشارہ کیتا جا چلا جا انو کھیڑن دے، جدو آیا نا رات نو میرے حضور دی بارگاہ چ سیدھا آیا، عرض کیتی یا رسول اللہ ایک گل دا جواب دو، بیٹے نو کیوں نہیں کھرن دیندے؟ فرمایا تیرا کی خیال ہے میں صبح دیویں ایتھے مدینے دیاں گلیاں چ بیٹھا ہاں، انہاں بچیاں دے اندر ایک یتیم بچہ کھیڑ دا پیا ہے، اگر تو کہندا پتر چل گھر چلیے تے او دے دل چ خیال آنا سی کاش اج کدی میرا بھی بابا زندہ ہوندا، میں اس وجہ تو بیٹھا ہوں۔ نبی کریم علیہ السلام دے غلاموں ہن بچے کھیڑ دے نے تے میری سرکار جدو نماز پڑھان واسطے آندے نے تے میری سرکار بچیاں نو کٹھیاں کر دے نے، پیار ویکھیا جے بچیاں دے نال، بچیاں نو کٹھیاں کر دے نے تے میری سرکار بچیاں نو کہندے نے کہ جیرا سب تو پہلا منو ہاتھ لاوے گا میں محمد انہوں اینیاں کھجوڑاں دواں گا، آئے وہ کسے نے سرکار دیاں لتاں نو جپھا مار لینا، کسے نے سرکار دے سینے تے لیٹ جانا، نبی کریم دے غلاموں کسے نے سرکار دے ہاتھ چومنے متھا چومنا، اے پیار میرے نبی بچیاں دے نال کر دینے۔ انہاں بچیاں دے اندر انصاریاں دے بچے، انصاری صحابہ دے بچے، انہاں بچیاں دے اندر نا ایک یہودیاں دا بچہ بھی کھیڑ دا سی، بولو سبحان اللہ تے جملہ سناوا، پچھلے بھی آکھو یار سبحان اللہ۔ حضرات میرے آقا چل رہے ہیں نماز پڑھان واسطے آئے نے، حضرات مسلمانہ دے بچیاں جدو میرے آقا نو ویکھے آئے تے دوروں بول کے کہن لگے او در ویکھو ساڈا کملی والا آ گیا جو، او در ویکھو ساڈا کملی والا آ گیا جو، او در ویکھو ساڈے آقا آ گئے جو، او در ویکھو ساڈے کملی والے آ گئے جو۔ اے مسلمانہ دے بچے کہندے نے ساڈے آقا آ گئے نے، انہاں بچیاں دے اندر ایک یہودیاں دا بچہ ہے، او بھی نالے دوڑا لاندا ہے، نالے بول کے کہندا ہے ادھر ویکھو ساڈا کملی والا آ گیا جے، ادھر ویکھو ساڈا اے یہودیاں دا بچہ ہے، توجہ اے یہودیاں دا تے او بھی دورا لاندا تے نالے آندا ادھر ویکھو ساڈا کملی والا، اچھا بولو میں دعا کرنا سونا تواڈے ویرے بھی آ جائے ساڈا کملی والا، ساڈا کملی والا آ گیا۔ نبی کریم علیہ السلام دے غلاموں بچہ یہودیاں دل پیار کر بیٹھا میرے نبی دے نال، محبت کر بیٹھا میرے نبی دے نال، میرے نبی مسجد دے اندر جاندے نے نا تے بچہ دیوار دے نال ٹیک لگا کے سرکار دیاں اداماں نو ویندا ہے، سرکار دے نالین چوکے تے انہاں نو چومدا ہے تے سینے دے نال لاندا ہے۔ فتح مکہ دا دیہارا تے میرے حضور علیہ السلام نے نا ایک مائی دی دیوار دے نال ٹیک لگائی تے مائی سی کافرہ، توجہ مائی سی کافرہ،
انہیں آکھیا محمد بولدا تے ہے وے ایدی آواز ایڈی سونی ہے میں ویکھاں تے صحیح آپ کڈا سونا ہے انہیں اپنی کھڑکی کھولی نا انہیں آکھیا تے محمد ہے نال ہی انہیں کھڑکی بند کر لئی توجہ نال ہی انہیں کھڑکی بند کر لئی نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھن والے جبریل میرے حضور دی بارگاہ عرض کیتی یا اللہ اللہ فرماندا کہ اس مائی نو نا میں جنت دینی ہے جملہ سنے ہو اس مائی نو میں جنت دینی ہے میرے حضور فرماندے نے یا اللہ انہیں تیرا ماہی ویک کے کھڑکی بند کیتی ہے تو آنا میں جنت دینی ہے توجہ تو آنا میں جنت دینی ہے اللہ فرمایا سونیا اس مائی دی دیوار دے نال ٹیک لا کے میرا یار بیٹھا ہے کی ہویا جی انہیں اپنے دروازے دی کھڑکی بند کیتی ہے اسی دے دل دیاں کھڑکیاں نو کھول چھڑے آوے وہ بچہ کی کہندہ ساڈا کملی والا آگے آ جائے ہن میرے آقا ایک دن نماز پڑھن واسطے آئے تے بچہ نظر نہ آیا میرے آقا بچیاں نو فرماندے نے وہ بچہ کتھے جے میرے حضور پیار کر دے سن بچے نالو بچہ کتھے جے آکھیا یا رسول اللہ تے بڑا بیمار ہے نہ بول دے نہ چل سکدا ہے دی ماں بھی روندی ہے باپ بھی روندا میرے آقا فرماندے نے صحابہ چلو اپنے یار دا پتہ لے کے آئیے اج بھی یار بیمار ہوئے تے یار دا پتہ لیندا ہے اج بھی یار بیمار ہوئے تے یار دا پتہ لیندا ہے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھن والے آقا فرماندے نے چلو اپنے یار دا پتہ لے کے آئیے بولو سبحان اللہ یار اپنے یار دا پتہ لے کے آئیے عشق ہوئے تے انج دا ہوئے یہ نہیں کہ اسی نبی نال محبت کرنے ہیں تے ساڑھے آقا نو کچھ پتہ ہی نہیں آج اسی اس مسجد دے اندر بیٹھے ہیں ساڑھے آقا نو پتہ ہے کہ فلانی جگہ تے بیٹھ کے میرے عاشق میرا ذکر پہ کر دینے تے ساڑھا سنیا دا کیتا عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نل سجدائے رات سجدی نال وہی تارے آندے دن سورج تے نور نل سجدائے اصولی چر جانا وہی پیٹ کھولے نانا تختہ دار منصور نل سجدائے میں مکدی گل مکا دیواں میں مکدی گل بابا جی میں مکدی گل مکا دیواں سارا جگت حضور نل سجدائے میں مکدی گل مکا دیواں میں مکدی گل مکا دیواں سارا جگت حضور نل سجدائے اگر رات میرے آقا چلے آئے وہ نماز پڑھن واسطے آئے اے یہودیاں دا بچہ میرے آقا نو نظر نہیں آیا میرے آقا فرماندے نے صحابہ او بچہ کتھے وے جڑا ساڈے نال پیار کردا ہے عرض کیتی آقا او بچہ بڑا بیمار او چل نہیں سکدا او بچہ بول نہیں سکدا میرے آقا فرماندے نے ابو بکر آ جائے عمر آ جائے علی آ جائے عثمان آ جائے طلحہ تے زبیر آ جائے اے سارے عاشق اکٹھے ہو گئے آقا فرماندے نے صحابہ اے چلو اپنے یار دا پتہ لے کے آئیے انہوں نالے دس کے آئیے اے بے لجیاں نال نہیں لائی لاج پالا نال لائیا اے بے لجیاں نال نہیں لائی لاج پالا دے نال لائیا اے تل میرے آقا غلاماں نو لے کے اپنے یار دا پتہ لین واسطے جاندے میرے حضرات تل بچے نے اکھاں کھولیا تو رو کے کہن لگا بابا میرا آخری ویلا آ گیا ہے میرا آخری وقت آ گیا ہے جاؤ میرے آقا نو جا کے آکھو تو آجا غلام اے تو انو یاد پیا کر رہے اے تو انو یاد پیا کر رہے اما بول کے کہن لگی جا چلا جائے میرے بچے دا آخری ویلا آ گیا ہے اے تیرے بابا دروازے تے آیا ہے دروازے دے اندر جا کے رک گیا ہے بچہ کہن لگا بابا اوے دس جاندا کیوں نہیں آکھیا اس وجہ تو نہیں جاندا پیا او مسلماناں دا نبی جملہ سنیا جے او مسلماناں دا نبی ہے اسی یہودی آئے پتہ نہیں ساڈے ویرے آوے کہ نہ آوے پتہ نہیں ساڈے ویرے آوے کہ نہ آوے آکھیا بابا
ओ बड़ा लजपाल ओनू जिथे बुलाइए जदू बुलाइए सोना आ जाता है जिथे बुलाइए जदों बुलाइए ओ कमली वाला आ जाता है इधर बाप चले आए उधर मेरे आका आ गए उधर मेरे कमली वाले आ गए उन्हें बाप ने हाथ जोड़े ने कहन लगा कमली वाले आए वो दुल्हा दे चेहरे वाले आए वो लैल दियां जुल्फां वाले आए हाँ मीम दियां कुंडलां वाले आए ये मक्के वाले आ तो सोने सोने मदीने वाले आए मेरा बच्चा दुनिया ते तुर चला है अपने यार नूं वेख के मरना चाहता है इधर मेरे आका आ गए इधर मेरे आका दरवाजे ते आए ने अगर आते भी वकार तवज्जो करो बच्चे ने हुण अखां खोलियां अम्मा बोल के कह लगी इन्ना दस पानी लैके आवा ए रोटी लैके आवा चल तेनू किसे हकीम का लैके जावा किसे तबीब का लैके जावा आखे आए अम्मा मेरा यो ही हकीम है जेरा जग दा भी यार नाले रब दा भी यार जेरा आखिरी जुमले तवज्जो दे नाल सुनिया जे जेरा जग दा भी यार नाले रब दा भी यार हुण मेरे आका चलदे आए उन्हें कमरे दे अंदर आए ने बच्चा उठ के बह गया मेरे आका दे चेहरे वाल वेंदा पिया मेरे आका ने कलमा पढ़ाया मुसलमान बना लिया नाले आका दी ज़ियारत पिया करदा है नाले रो रो के कहंदा है ए कमली वाले आ मैं दिल दे अंदर ख्याल पिया करना सा अगे मैं रोज नबी नूं मिलण वास्ते जांदा रहा वां ते दिल दे अंदर कोई ख्याल करना सा मेरा ईमान ते मेरा यकीन है मेरे आका अपने यार नूं मिलण वास्ते आ जावणगे बच्चा नाले हुजूर दे चेहरे वाल वेंदा है नाले बोल के कहंदा कमली वाले आओ ए सोहणिया मैं हर चीज छड़ सकना वा लेकिन तेनू नहीं छड़ सकता नाले आका दे चेहरे वाल वेंदा है नाले बोल के कहंदा छेती मोरी वे तबीबा नहीं ते मैं मारे चलिया छेती मोरी वे तबीबा नहीं ते मैं मारे गईया छेती नारे तकबीर नारे रिसालत छेती मोरी वे तबीबा नहीं ते मैं मारे चलिया जो आका दा चेहरा वेखिया तो कहंदा हुण मैं मर के भी नहीं मरना आका जे तेरी नजर होवे